محترم حدیث بارک کی حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ حضرت حولا رضی اللہ تعالی عنہ نقل کری فرمائے جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائے کہ مریض کم کس بیمار دی مریض دی دید اللہ تعالیٰ ملمنی ترسو پر جدی بیمار دی دوسرے بھی نہیں مریض تا روزانہ دا اویاؤ شہداؤ اجر ملاوی محترم فرمائے کدی دتا صحت ملاو شو نو اللہ رب العزت بیمارے دا وجنا دتا گناہونا معاف بھائی باندے صبر کول پکاری پلی بیمارے باندے صبر کول پکاری بیا فرمائی کدی وفات شو دا بیمارے پا حالت کی دا با اللہ رب العزت جنت ورکی بیا فرمائی کہ مؤذن یعنی اذان کے ان کی کم کس سے اذان کی دادا اللہ تعالیٰ وزیر دے دتا بہارا موقع باندی دا زر صدقو اجر ملاوی ارا موقع باندی بہارا وقت کے دا زر صدقو اجر ملاوی دا مؤذن دے اذان کے ان کی دے دا اللہ استاذ دے بیا فرمائی چی عالم دادا اللہ وکیل او نمائندہ دے دادا اللہ وکیل دے او نمائندہ دے زکر دے اللہ طرف خلق رابلی دا اللہ دین خلق تا بیانی اللہ پکم خبر راضی کی گی اغاو تخیل پکم خبر باندے اللہ ناراض کی گی خفکی گی اغاو تا بیانی دا علماء دا کاری چی مسائل دا دین دا شریعت دا بات بیانی بدی کار باندے اللہ راضی کی گی احادیث مبارکوں کی دا تذکر رہا گئی قرآن دا تعلیمات دی دا احادیث مبارکوں کی دا تعلیمات دی دا دا عالم کار دا فرمائی تتپا ہر یو حدیث باندے ضرور کارو دا عبادت اجر ملائی یو مدہ عالم مقام پیجے دا عالم سمر مقام احادیث مبارکوں کے راضی یو عابد انسان چی عبادت کی دا اللہ رب العزت دا دا اجر او یو عالم دے صرف خوب کی دا دا اجر دا منگزار عبادت گزار نیکوکار دی طول اشپا عبادت کی طول روز روجو نیسی اور بلاش نیک اعمال کی وہ دا آئے عالم مرتبے اور دا آئے عالم ثواب تا نرسی کم عالم جو گنڈش پہ ادھا دے خوب کی گنڈش پہ پہ خوب کی دے رکھ لے عالم اس نیک عمل نہ دکھڑے ذکر نہ دکھڑے تلاوت نہ دکھڑے دشپی وہ دی صرف عالم دے دکھل کو دا دین فکر دا عالم دے دا علم از دکھڑے دے دا عالم دے دا حدیث بارکش دکھڑے دے دا یو عابد دا کونش پہ عبادت یو طرف تکا دا عالم دا خوب تی دا بل طرف تکا دا عالم دا خوب تی بہتر مفتی سردالی سے نور اللہ مرقدہ اب یہ واجب خبر کرا وی خلق تاو دا علماء مقابلے کرے تاو دا ایخ مقابلہ پرے تاو دا دا عالم مقابلہ نشے کوئے چا عالم ادھر ادھا مقابلہ نشے کوئے نو جکم میں ایخ تی پا میدان کے ولار دے اگر نشبی تحاجد کی اگر نفلو نہ کی اگر کتابو نہ پوری اگر احادیث پڑھا ہوئی نشبی دروزی دا فرض عبادات و احتمام کی دا نفل و احتمام کی دا چاشت احتمام کی دا آزان احتمام کی دا اقامت سر رجم موز احتمام کی دا عبادت تا رسیدل دا دیر بعید خبر دا مقابل اٹھے روز دا یو ادا عالم مقابل نشکر محترم عرض مداکو دا معازن او دا عالم دا دی احادیث مبارکو کی دا دی مقام ذکر شوی دی اللہ رب العزت دی منگو تاوستا دا آزان اہمیت دا دارا نصیب کی
है।